ہاں جی مکان دا کام جڑا نا کافی حد تک کمپلیٹ تھی چکے ہے. شٹرنگ لینی آدھے پہ شٹرنگ دی اساں بھرائی کرنی ہے. وہ ساری نا جڑا کہ فائنل تھی چکی ہے. کمرے بھرا بھی پی چکے پہلے بھرا تو بھی کچھ رکا کھڑا آئی تے اج جڑا کام تھیندا پے او تھیندا پے پلر تو ساری ایڈے دے پے اے پلر اساں بیک سائڈ تے جڑا آندا پیا نا اے سنگل ہے. ای کونا دے دے پے اتلا اے کونا تے او کونا شیڈ ہی تھا اگوں آندا پہ تے پلر دیندے پے 13 انچی این جگہ تے اتھا کر دوسری پاتے نے اے 13 انچی ہے. جڑے او فرنٹ تے آندے پے نا میں دیکھے نا تو او 18 انچی پلر دیندے پے. یہ صرف گھٹ جگہ ہے نا جیڑی وجہ تو اساں اتنے گھر ایک پلر دینے پے. باقی چلتے ہیں اندر ہے کہ پلر اون پاسے پلر ہیں ٹوٹل میرے خیال ہے کوئی 4-5 پلر ہیں. یہ ہال دا جڑا نا کہ ڈیزائن کچن ہے یہ جگہ تے ڈیزائن بڑھے سوں چھت تو بعد اتنا گلائی ڈیزائن برسی ایک یہ پلر دسے پے ایک یہ پلر ہے یہ دیندے پے 18 انچ دا 18 انچ پلر بیا دوجا پلر ہے سی یہ دیندے پے یہ بریج کرنے پے یہ اس ریج کے یہ 18 انچ دینے پے. بیا پلر یہ بندا پے یہ جوان کھڑے سی مس میں آ کیونکہ سویر دی محنت کرنا کھڑے یہ نا سی ہاں جوان ایڈے یہ بڑا اوکھا ہمت ہے جوان میں سلام ہے یہ نا سی تے باقی رہ گیا سی دو اے پلر تے پلر آمنے سامنے تا ایک پہنچ آندا پے اون دو پلراں کولوں پہنچ آندا پے انہیں برابر اے پہنچ تھوڑا اگوں ہے نا ہنگالوں وہ 12 فٹ تے 16 فٹ دے پلر ہیں. اے پلر تے اے پلر بیا ایک پلر اتھاں آندا پے کہ وہ شیڈ باہروں نکل وے سی اتھاں گنے ہوں کہ وہ گیٹ اتھاں جگہ تے ہے پلر آنے پرانے جگہ یہ اگوں چر ایڈے تے پے ایک اتھاں آندا پے این کونے گنے اتھاں کیونکہ اتھاں دروازہ ہے اساں دے میں شیڈ باہروں نکل آوے اتھاں کہ چلو یہ کہ لک ویسی یہ پوچ بن ویسی کار پوچ بن ویسی یہ پلر تو پلر تھا کر فرنٹ تھوڑا اون پوچ کونے اگوں اترتی ہے زیادہ اون گیٹ ہے نا اتھاں کار پوچ بن ویسی تے پلر ٹوٹل آنے پین 1 2 3 4 اے 5 دے پے. باقی یہ گیلری ہے یہ گیلری اوپن رکھے سوں صرف یہ تھوں اندرا دے گنے اتوں ہی پلر دے اتوں شیڈ آنے بس باقی یہ اوپن ہے. باقی پلراں تے میرے کو ڈاؤٹ ہے کہ پلر میں کہ یار ایویں آنے پلر وہ آدھے پلر ایویں اچھا بے پلر اج کل جڑے نا آدھے پین فینسی آئے ودن فینسی کہڑے پلر صحیح رہنے جے کو جتنا کو تجربہ ہوئے وہ دسے سی کہ کہڑا ٹھیک رہندے کیونکہ میں کوئی چیز دا پتہ کہ نہیں میں تحقیق میں توڑ ونجان ہوئی ہے انہاں دی مضبوط زیادہ ہو سی لیکن اج کل آدھے فینسی آئے ودن سیمنٹ والے نا عروجے بڑے بڑے تے او مطلب وہ تاری مرضی والی وال کل تک سوچی نہیں ہے کہڑے لموں یہ دے پے یہ روڑی پانی پہ سی یہ کتنی ٹرالی ہے کتنی ٹرالی نہ بھری نہ پہ 4 ٹرالی نہ بھری نہ پہ فل ہاں کتنی فٹ ہے 5.5 فٹ سے اسی پلر ہے چلو وہ تو ایرے کا جڑا تل ہے زیادہ چکا ہے یہ جڑا نا پلر 5.5 فٹ ہے تقریباً اتنے جڑا نا چھت دے برابر ویسی 12 فٹ چھت پینے میں 12 فٹ سے یہ اندر بڑے پین جانا اندر مٹیریل بڑے کھانے تھا مسالہ وغیرہ سیل دی سمجھ نہیں آتی سیل جڑا 60 تے سیل دیکھنے سیل میں سٹ وہی کھڑا ہوں کوئی 45,000 میں کہ ڈھیر تھی ویسی 45,000 سیل ہی موک گئی ہے خیر نہ جڑا نا بئی سیل 35,000 سیل آئی پی ہے یہ 4 ٹرالین ہے کہ ٹرالی ہے کہ ہے ایک وہ دو ہے اتنے سٹوائیاں یہ اتوں
पहले जो सटवाया से वो ना पानी लाते ने खाला वगैरह सब तोड़ते लंघाया से, लेकिन उन्होंने पानी लाना आने वाला साउथ कर ले कपड़े खड़े क्योंकि ट्रॉली ला गिंदे। ये किचन है, किचन की खिड़की है, ये मेन हाल साइड वाले मेन दरवाजे के नाल एक वो खिड़की है। बाकी दी अपडेट तो अगवल अगली वीडियो से देसू छत पोसी तो वल क्योंकि छत आधे पहने एक दूसरे हाथ तक वल पहने छत पे नहीं वल तो अगली वीडियो सारे सु। ओके वीडियो अच्छी लगे तो चैनल को सब्सक्राइब करे सो, लाइक करे सो, कमेंट्स करे सो। ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੰਮ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਅਗਰ ਕੋਈ ਹੈ ਮਿਸਟੇਕ ਜਿਵੇਂ ਕਿ ਹਰ ਬੰਦੇ ਦਾ ਆਪਣਾ ਤਜਰਬਾ ਹੁੰਦਾ ਉਹ ਦੱਸੇ ਸਵਾਲ। ਠੀਕ ਹੈ, ਮਿਲਦੇ ਹਾਂ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਵਿੱਚ। ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।